تے نبی دے صحابی نے حضرت عمر بن ابشا رضی اللہ تعالیٰ عنہ انہاں نا 80 سال دی عمر چ کلمہ پڑھے ہے تے جدوں حدیث بیان کرنے نے انہاں دی عمر 120 سال ہے تے نبی پاک کو 24 گھنٹے بیٹھے رہندے نے آندے نے اللہ دے رسول ہے نیکی کریے کی فائدہ ہے نیکی کریے اے نیکی کریے اے نے اللہ رسول ہے جڑا وضو کرنے ٹھنڈے پانی نہ فرمایا ہاں ہاں یہ ٹھنڈے پانی نہ جڑا وضو کرنے دا بھی کوئی فائدہ ہے آقا فرماندے نے اوے عمر وضو دا پانی جدوں بندہ بسم اللہ پڑھ کے وضو شروع کردا ہے جتھے جتھے وضو دا پانی لگدا جاندا ہے اللہ انہاں اعضاواں دے گناہاں نوں معاف کر دیندے نے تے جتھوں تک وضو دا پانی لگے گا جنت چوتھوں تک کنگن پہنائے جان گے سونے دے حضرت ابو ہریرہ نے حدیث سنی ہے تے کرتا لا کے وضو کر دینے کی لا گے کرتا لا کے وضو کر دینے ایتھوں تک بازو تو دینے تے گوڑیاں تک لتاں ابو ہریرہ ہی کرنا ہے جنت چ کنگن نہیں پانے ویکھو صحابہ دا شوق حدیث تے عمل کرن دا تے حضرت عمر بن ابشان دے نے جگاں دے پیر نے فرمایا سی جدو بندہ وضو کر کے اشہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدن عبدہ ورسولہ اللہم اجعلنی من التوابین واجعلنی من المتطہرین جدو بندہ اے پڑھدا ہے اے دے واسطے جنت دے 8 دروازے ہی کھل جاندے نے کی کھل دے نے بولو جنت دے 8 دروازے کھل جاندے نے اے ویکھے نا وضو بھی جڑا نبی دی سنت دے مطابق کیتا جائے اوہی قبول جے اے جڑا تون تے مسا کر دینے نا اس طرح پچھو اس طرح اے دا وجود کسے حدیث چ نہیں بولو اے وجود کسے حدیث چ گردن دا مسا ہے ہی کوئی نہیں مسا تے اصل چاہے اس طرح کر کے نا ایتھوں پانی لیا تے ایتھوں پیچھے اے جڑی پیچھے کھتی ہے اتھوں تک اتھوں پھر اگے گردن دا مسا تے ہو گیا اے جڑا پچھوں کر دینے سپیشل اے دنیا دی کسے حدیث دی کتاب چ کو نہیں ایڈا جھوٹ جے جڈا 419 ہے بول دے نہیں ہونا اور میں جٹکیاں گلاں تھانوں دسنا پیا کوئی مائی دا لال حدیث دے وچوں گردن دا مسا ثابت کر سکدا نہیں تے جڑا پانی اس طرح کردے رہندے نے اے وی کدے ثابت نہیں 3 دفعہ بازو دھونے نے 3 دفعہ چہرہ دھونا ہے اگر داڑھی ہے تے داڑھی دا خلال بھی کرنا ہے تے چلو لے کے داڑھی نو بھی پانا ہے آئیے ذرا غور کیجئے جدو پیر دھونے نے اے جڑی چھوٹی انگل ہے پیراں دیاں انگلاں دے وچ مارنی اینو کہندے نے خلال کرنا نبی پاک دی سنت ہے میرا تے ذہن آندا ہے کوئی گھٹ ہی بندے نے جڑا خلال کردے ہون گے کئیاں نو پتہ ہی نہیں بڑھے ہو گئے نے وضو کرن دا اجے بھی پتہ نہیں اے وضو اپنی من مرضی دا نہ نہیں وضو اوویں کر جویں آمینہ دے لال نے کیتا ہے سبحان اللہ اپنی من مرضی دا وضو نہیں چلنا وضو کردا ہے ایک ہور اج حدیث سن لو مزہ آئے گا سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا اللہ استغفرک و اتوب الیک جڑا وضو کرن تو بعد کلمے پڑھدا ہے اے مجلس دے کفارے دی دعا ہے پڑھدا ہے وضو کرن تو بعد اللہ اپنے فرشتیاں نو بلاندے نے آندے نے فرشتیو قیمتی کاغذ لے کے آؤ او دے اتے میرے اس بندے دی دعا نو لکھو دعا نو لکھ کے تے اللہ انو ٹھپ کے نا اتے مور لا دیندے نے ہن قیامت تک انہاں کاغذاں نو کھولے گا نہیں اے بندے کلمے پڑھن والا قیامت نو آئے گا انہاں کلمیاں دا ثواب میں رب خود ہی عطا کراں تے جیڑا وضو دے 2 نفل پڑھدا ہے سن لو وضو دے 2 نفل پڑھدا ہے آقا فرماندے نے عمر او گناہاں چوں ایویں پاک ہو جاندا ہے جویں ماں دے پیڑ چوں اج ہی پیدا ہویا ہے چھوٹا اجر جے ایتھوں جانا ہے حاجی جاندے نے پیسے بڑے لا کے میدان عرفات چ پہنچدے نے پھر اتوں جا کے آواز آوندی ہے آئے یا نہ آئے اودیاں مرضیاں نے اوے حاجیا اج میں تینوں گناہاں چوں ایویں پاک کر چھڈیا جویں ماں دے پیٹ چوں ہنے ہی پیدا ہوئے ہیں تے جڑا وضو کر کے 2 نفل پڑھ لے اللہ کا فرماندے نے گناہاں چوں ایویں پاک ہو گیا جویں ماں دے پیٹ چوں ہنے ہی پیدا ہویا
حضرت عمر بن ابشا حدیث بیان کر رہے نے 120 سال دی عمر کیوں بیان کیتی ہے پتا جے ادھر 40 سال دی عبادت ہے نبی دی سنت دے مطابق نہیں انہیں نماز پڑھی 40 سال صحابی آندے نے ایک نماز بھی نہیں تو پڑھی ادھر 2 نفل تو نبی دی سنت دے مطابق پڑھے نے تے آقا فرماندے نے سنت تے فائدہ کی ہوئی عمل کرن دا نبی تے طریقے تو گناہاں چوں ایویں پاک ہو گیا ہے جویں ماں دے پیٹ چوں ہنے ہی پیدا ہویا ہے ادھر طریقہ محمدی ویکھ لے تے ادھر من مرضی دی نماز ویکھ لے کو سمجھ آؤں ڈئی جے کوئی نہ نبی علیہ السلام کو حضرت خلاد نبی دے صحابی نے آئے نماز نہ پڑھی کالی کالی نماز پڑھی آقا فرماندے نے ارجع فصلی فإنک لم تصلی لوٹ جا نماز دوبارہ پڑھ تیری نماز نہیں ہوئی آقا کی فرما رہے ہیں تیری نماز کیوں نہیں ہوئی تو نماز صحیح طریقے نہ پڑھی نہیں آقا اپنے صحابی نو کہہ رہے نے کہ تو میرے طریقے دے مطابق نماز نہیں پڑھی تیری نماز نہیں ہوئی میں کہنا اگر تو نبی دے طریقے دے مطابق نماز نہیں پڑھدا تیری بھی نہیں ہوئی جی میں حضرت حذیفہ نے 40 سالہ ایک نماز بھی نہیں پڑھی نماز ہوئی ہے حضرت آقا فرماندے نے سلو کما رہی تو مونی اسلی نمازوں میں پڑھو جی میں منو پڑھ دیاں ویندے ہو یہ کنوں کیا سی اللہ دے رسول نے پتا جے حضرت مالک بن حویرس آئے نے 9 ہجری دے اینڈ تے مسلمان ہوئے نے انہاں دے نال 15-20 نوجوان سن یہ سارے نوجوان ہی سن انہاں کلمہ پڑھیا مدینے آ کے انہاں 20 دن نمازاں نبی دے پیچھے آقا دی امامت پڑھیاں کنیاں نمازاں 100 نماز کنی نماز 100 نماز آقا دی امامت پڑھی تے جدو جان لگے نے نا آقا فرماندے نے مالک بن حویرس نوں آقا فرماندے نے مالک مینوں نماز پڑھدیاں ویکھیا ہی جی اللہ رسول ویکھیا ہے فرمایا سلو کما رہی تو مونی اسلی جی میں نماز پڑھ دیاں ویکھے آئی یا نماز پڑھا دیاں ویکھے آئی ایویں ہی جا کے اپنے علاقے چ نماز پڑھائی وی تے نماز پڑھی وی میرے پیغمبر نماز نیتن لگیا کوئی نیت کر دے سن 4 رکعت نماز پیچھے امام دے منہ کعبے شریف پنڈ جڑا 419 لونے ہیں وہ بول دے نہیں تحصیل ضلع فیصل آباد پورا پتہ دسیا کرو ایک منو آندا جی پورا پتہ کہ میں کہا قیامت نو بدتیاں نو فرشتیاں نے لب لب کے چھتر پھیر انہاں کو پتہ ہوئے گا آسانی نے بیچارے لب تے لین گے وہ بول دے نہیں یہ پتہ نہیں نیت کتوں آ گئی ادھر میں لئیے ال گیا اتھے ریت دے ٹبے نے پنڈ سی اتھے کہنے لگے ساڈی نیت دوپہر دی وکری ہے رات دی وکری ہے دوپہر دی 4 رکعت نماز دوپہر آ 2 بکریاں ایک ویڑا تے رات دی 4 رکعت نماز نیرا جو حال اگلے دا ہوئی میرا یہ کنیاں کو نیچتاں تو ہم بنا لئیے نے میرے بھائی نیت دا تعلق زبان نہ نہیں نیت دا تعلق کدے نے اے دل نے ایتھوں بندہ بس تے بہندا تاندلیاں لاہور جانا ہے بس بیٹھا ہے نیت کیتی ہے کرایہ دیتا ہے لاہور جا کے اتر گیا ہے ایک بندہ بس بہندا ہے کرایہ دے کے آندا میں لاہور چلیا میں سواریاں دی نے کی رولا پایا مولوی آندا تھانوں نہیں پتا میں نیت کرن دے ہاں اور نیت دا تعلق زبان نہ نہیں نیت دا تعلق کدے نے روزے دی نیت نہیں کر دے وابے سو من غدن نویتو من شہر رمضان کر دینے کہ نہیں ایک نو میں پوچھا دی دلیل آندا کلنڈر میں کیا کلنڈر کی وئی آندا جی پڑھی کلنڈر تے میں آئی کتھوں ہے انڈیا دے وچوں گل دی سمجھ آ رہی جے وابے سو من غدن نویتو غدن میں نے ہوندا کل روزہ پہلا رکھدا نیت اگلے دن دی کرن دے ہے یعنی روزہ پہلا تے نیت دجے دن دی روزہ 29 تے نیت 30 دن دی روزہ 30 تے نیت عید والے دن دی او کو سمجھ آ رہی جے او انہاں نیتاں دا اسلام نہ کوئی تعلق نہیں او میرے بھائی نیت جڑی ہے دل دی ہے میں 2 پڑھنیاں نے میں 3 پڑھنیاں نے میں 1 پڑھنی ہے میں 4 پڑھنیاں نے نماز سیدھی سیدھی نیتیا کر ایک ہی ہویا نماز عربی چے نیت پنجابی چے
بولو جنازہ عربی چ نیت 4 تکبیر فرض کفایا پیچھے امام دے سنا واسطے اللہ دے تے دعا درود واسطے نبی دے دعا واسطے حاضر نہیں جیوندے دے انہیں جمعرات نو نہیں ہونا بولو بھی کی ہویا جی ہونا اور میرے بھائی جنازہ عربی چ نیت پنجابی چ کیوں ہے نہ کریا کر یہ نیتاں دا تعلق زبان نہ نہیں دل دے نال ہے آئیے ذرا غور کیجئے اگے ہن نماز نیتن لگے اللہ اکبر نیت دیو کہ نہیں پہلے نمبر تے پیرا نہ پیر بھی ملانے نے بولو من وصل صفن وصل اللہ من قطع صفن قطع اللہ آقا فرماؤندے نے جڑا صف نو ملاندا ہے او دے نال رب مل جاندا ہے جڑا صف نو توڑدا ہے رب او دے نالوں ٹوٹ جاندا ہے آقا فرماندے سدو خلل اپنے خلا نو مکمل کرو اقیموا صفوفکم صفا برابر کرو پیرا نہ پیر کر حضرت عمر فاروق چھڑی لے کے نا سوٹی پیچھو گٹیاں تے مار دے پئی نال ملاؤ تے ہن کوئی ایک ایتھے کھلوتا ہے دوجا اوتھے کھلوتا ہے نہ کریا کر ایس کتاب دے اتارن والے دی قسمیں پیرا نہ پیر کندھے نہ کندھا ملان دیاں 29 حدیثاں نے کنیاں حدیثاں نے اسی صف ملایا کر اللہ آندے نے پیر تے کندھے تو ملا لے عرشاں تو دل میں تھوڑے میل دیاں گا نبی دی سنت حکمت ہے نا ہن ادھر میرے ال ویکھو اللہ اکبر اسی رفع الیدین کرنے ہاں کیوں کرنے ہاں بولو اسی رفع الیدین کیوں کرنے ہاں 650 حدیث جے رفع الیدین کرن دی کنی حدیث ہے 650 حدیث ہے جزء رفع الیدین کتاب لکھی ہے مولانا خالد گرجاکی رحمہ اللہ نے گجراں والے دے بہت بڑے عالم دین سن 650 حدیث لے کے آئے انہاں حدیثاں دے وچوں ایک بھی ضعیف نہیں تے نہ کرن والیاں چوں ایک بھی صحیح نہیں تساں کہنا کتے لکھیا ہے ایک دیوبندی عالم دین نے میں انہاں دی گل تھانوں سنان لگا واں انہاں دا نام ہے ملا علی قاری حنفی ملا علی قاری حنفی رحمہ اللہ بہت بڑے حنفیت دے امام گزرے نے بہت بڑے محدث گزرے نے انہاں کتاب لکھی ہے الموضوعات الکبریٰ الاسرار المرفوع فی اخبار الموضوع 1014 ہجری چے فوت ہوئے نے کنے سال پہلو بندے نے بولو 300 تے کو 35 کو سال بندے نے بول دے نہیں انہیں 337 سال اج تو 337 سال پہلے دی گل کر رہے ہیں تے انہاں کتاب لکھی الموضوعات الکبریٰ تے او دے اندر کی لکھیا ہے الاسرار المرفوع لکھ کے کمال کر گئے نے آ گل سنن والی جے ومن احادیث المنع من رفع الیدین فی الصلاۃ عند الرکوع منہ عند الرکوع والرفع منہ کلھا باطلۃ لا یصح منها شیء مولانا ملا علی قاری حنفی لکھ دے نے اور رفع الیدین تو منع کرن دیاں جنیاں حدیثاں نے نا کلھا باطلۃ ساریاں ہی جھوٹ نے انہاں چوں ایک بھی صحیح نہیں گل دی سمجھ آ رہی جے کوئی نہ ایک بھی صحیح نہیں میں اپنی گل نہیں کردا میں حنفی عالم دین دی گل کرنا وا پیا تے اگے انہاں نے کیا جڑی حضرت عبداللہ بن مسعود دی حدیث بیان کر دے ہو کہ حضرت عبداللہ بن مسعود نے ایک واری رفع الیدین کیتا کر دے نے کہ نہیں اور بولو دے صحیح کر دے نے نا اے او دا بھی جنازہ لگا نکلن کا حدیث ابن ابی کا حدیث ابن مسعود الا اصلی بكم صلاۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم قال فصلى فلم يرفع يديه الا في اول مره قال ابن المبارك قد ثبت حديث سالم عن ابيه يعني في الرفع ولم يثبت حديث ابن مسعود حضرت عبداللہ بن مبارک فرماندے نے عبداللہ بن مسعود دی حدیث ثابت ہی نہیں یہ حدیث مدلس ہے جڑی ان نہ روایت کیتی جائے یہ حدیث ثابت نہیں تو عبداللہ بن مسعود دا عمل پیش کرنا ہے تے میں تینوں جڑی گل لگا سنان او گل میں سنان لگا واں حضرت عمر کہہ دیو رضی اللہ تعالی کہہ دیو رضی اللہ تعالی حضرت عمر دی عظمت زیادہ ہے یا عبداللہ بن مسعود دی حضرت عمر رضی اللہ تعالی عنہ دی میں گل لگا سنان تے ہے بھی سکے بندے اگر کوئی مائی دا لال اس روایت نو ضعیف کرے
میں انہوں ایک پلڑے چ بٹھا کے وہ وزن تے برابر تے تول کے نوٹ نہ دیاں میں مسلک اہل حدیث چھڑ دیاں گا صداقت مسلک حق اہل حدیث صداقت مسلک حق اہل حدیث شیر پنجاب حافظ محمد یوسف پتھروری صاحب حضرت عمر بن خطاب قید رضی اللہ تعالی آئے بینما الناس یصلون فی مسجد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اذ خرج علیہم عمر بن الخطاب رضی اللہ تعالی عنہ حضرت عمر بن خطاب مسجد نبوی دے اندر آؤندے نے صحابیاں تے تابعیاں نہ مسجد نبوی فولے تے آندے نے فقال اقبلوا علی بوجوہکم او چہرے میرے ول کرو سارے منہ میرے ول کرو اصلی بکم صلاۃ رسول اللہ صلی اللہ علیہ وسلم اج میں تھانوں آمینہ دے لال دی نماز پڑھ کے دکھانی ہے کی پڑھ کے دکھانی ہے آمینہ دے لال دی نماز اللتی کان یصلی و یامر بہا جس نماز دا حکم اللہ دے رسول سانو دیندے رہے نے سلو کما رئی تو مونی اسلی نماز ہوویں پڑھیا جے جویں مینوں پڑھدیاں ویندے ہو اج جو نماز میں پڑھ کے تھانوں دکھانی ہے فقام فمستقبل القبلہ حضرت عمر جی نے قبلے نو منہ کیتا ہے فرفع یدیہ حتی ھذا بہما منکبیہ ہے ادھر میرے ال ویکھو کندھیاں تک حضرت عمر نے رفع الیدین کیتی ہے کتھوں تک کندھیاں تک وکبرا پھر اللہ اکبر کیا ثم غض بصرہ رکوع واسطے جدو جھکے نے ثم رفع یدیہ پھر رفع الیدین کیتا ہے جدو رکوع گئے نے پھر رفع الیدین حتی ھذا بہما منکبیہ کندھیاں تک ثم کبر ثم رکع پھر جدو رکوع دے وچوں اٹھے نے پھر رفع الیدین کیتا ہے سبحان اللہ ہی نہ رفع اے جدو اکو ہی رکعت نہ حضرت عمر نے پڑھی ہے تے سلام پھیر کے آندے نے قال للقوم ھذا کان رسول اللہ اور جیڑی نماز رفع الیدین والی میں پڑھی ہے نماز اللہ دے رسول ایویں ہی پڑھ دے سن ہاں کذا کانا کانا عربی گرامر دے اندر استمراری اور ہمیشگی دے معنی چاہتا ہے ہاں فرمایا ہمیشہ اللہ دے رسول نماز ایویں پڑھ دے سن جویں میں عمر فاروق نے پڑھی ہے یصلی بنا ساڈے اندر ہن میں تیری مننا کہ عمر فاروق دی مننا بول دے نہیں رضی اللہ تعالی عنہ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ ذرا غور کیجئے ایک اور حدیث سن لو تاکہ مسئلہ واضح ہو جائے اے مجمع الزوائد دی روایت ہے سنن الکبریٰ للبیہقی جلد 2 میں صفحہ 72 ہے ذرا غور کرے آجے حدیث بھی بڑی کمال دی ہے اللہ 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 حضرت سنن الکبریٰ دے اندر حضرت ابو اسماعیل محمد بن اسماعیل انہاں نے نا محمد بن اسماعیل انہاں نے نماز نیتن لگیاں رکوع جان لگیاں رکوع تو اٹھ کے رفع الیدین کیتا تے پوچھن والے پوچھتے ہیں ابو اسماعیل یار رفع الیدین کتوں لئی آ تو رکوع جان ابو اسماعیل کون نے جڑے تابعی نے تابعی کنوں کیا جاندا ہے جنہ صحابی نو ویکھیا ہوئے خیر القرون قرنی ثم الذین یلونہم ثم الذین یلونہم میرے تو بعد میرے صحابہ بہتر او بھی لوگ بہتر جنہ میرے صحابہ نو ویکھیا ہے لا تمس النار مسلمن رانی اور عمر رانی انہوں جہنم دی آگ چھوئے گی نہیں جنہیں منو ویکھیا ہے تے جنہیں میرے ویکھن والوں نو ویکھیا انہوں بھی جہنم دی آگ نہیں چھوئے گی ہونے تابعی نے تے انہاں نے نماز نیتن لگیا رکوع انہوں پوچھا رفع الیدین کتھوں لئی آندے نے صلیت خلفا ابو اسماعیل محمد بن اسماعیل آندے نے ابو نعمان الفضل دے پیچھے میں نماز پڑھی میرے استاد نے ابو نعمان الفضل میں رفع الیدین انہاں کو لئی ہے وہ بھی نماز نیتن لگیا رکوع جان لگیا رکوع تو اٹھ کے رفع الیدین کر دے سن ابو نعمان نو پوچھا تسی رفع الیدین کی کہنے لگے میں اپنے استاد حماد بن زید کو لئی ہے حماد بن زید بھی تابعی نے حماد کون ہے جن نے 2 صحابہ کو 7 صحابہ کو علم حاصل کیتا ہے 7 نبی دے صحابہ دے استاد نے حماد بن زید نو پوچھا تسی رفع الیدین کتوں لئی آندے نے میں ایوب سختیانی دے کولوں لئی اپنے استاد کولوں ایوب سختیانی بھی تابعی ہے ایوب سختیانی نے پوچھا اے بھی نماز نیتن لگیا رکوع جان لگیا رکوع تو اٹھ کے رفع الیدین کر دینے پوچھا جی تسی رفع الیدین کتوں لئی ہے آندے نے میں اپنے استاد حضرت عطا بن ابی رباح کولوں لئی ہے عطا بن ابی رباح کون ہے
حضرت امام ابو حنیفہ رحمہ اللہ دے استاد نے عطا بن ابی رباح کون ہے جنہیں رحمت دے پرنالے تھلے بہ کے پوری زندگی حدیث پڑھائی ہے؟ حضرت امام شافعی رحمہ اللہ فرماندے نے عطا بن ابی رباح نے پوری زندگی ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر نہیں پڑھی۔ عطا بن ابی رباح کون نے جنہ 200 صحابہ نہ ملاقات ثابت ہے؟ عطا بن ابی رباح کون نے جنہ دے متعلق حضرت امام ابو حنیفہ دا قول ما رہی تو مثلہ ہوئے دی مثل کائنات بندہ کوئی نہیں۔ عطا بن ابی رباح نو پوچھیا تسی رفع الیدین کتھوں لئی؟ آندے نے میں ابو بکر دے نواسے عبداللہ بن زبیر کولوں لئی۔ عبداللہ بن زبیر نو پوچھیا تو رفع الیدین کتھوں لئی؟ آندے نے میں اپنے نانے ابو بکر صدیق کولوں لئی۔ میں پوچھیا نانا جی تسی رفع الیدین کتھوں لئی؟ فرمایا صلیت خلف رسول اللہ، میں اللہ دے رسول کولوں لئی۔ کدے کو لئی؟ کان یرفعو، حضرت ابو بکر آندے نے میں دن رات آپ دے نار رہا سفر ازل چ آپ رفع الیدین کر دے۔ کان یرفعو، کانا دے اندر استمراری ہمیشگی دا معنی ہے۔ حضرت ابو بکر آندے میں نمازاں نبی دے پیچھے پڑھیاں نے، آپ نماز نیتن لگے رکوع جان لگے رکوع تو اٹھ کے رفع الیدین کر دے سن۔ اے رفع الیدین میں ابو بکر نے آمینہ دے لال کولوں لئی ہے۔ ہن آمینہ دے لال نے کتوں لئی؟ میرے نبی نو آن کے 10 مرتبہ جبریل نے نماز پڑھائی ہے۔ کنی دفعہ؟ او بولو بولو کنی دفعہ؟ 1 دفعہ 2 دفعہ 3 دفعہ 5 دفعہ 6 دفعہ نہیں 10 دفعہ جبریل نے نماز پڑھائی۔ جبریل نو کنے سکھائی؟ اللہ نے جبریل نو سکھائی۔ جبریل نے اگوں آمینہ دے لال نو سکھائی۔ پھر جیڑی جبریل آسمان تو نماز لے کے آیا اور رفع الیدین تو خالی نہیں۔ میرے پیغمبر نے اپنی زندگی، میں وضو کر کے مسجد چور کے کہہ رہا قرآن میرے ہاتھ چے، میرے نبی نے اپنی زندگی دے اندر ایک رکعت بھی ایسی نہیں جدے رفع الیدین رکوع جان لگیا رکوع تو اٹھ کے رفع الیدین نہ کیتا ہے۔ میں بیت اللہ نہ چمبڑ کے بھی یہ بات کہاں گا، اگر کسی ماں نے سپوت جمعہ آئے وہ قرآن دا حلف دے کے کہے کہ نبی نے ایک رکعت رفع الیدین کرن تو بغیر پڑھی ہے، بولو کوئی صحیح سند نہ، ایک حدیث بھی ثابت نہیں جے۔ حضرت امام بخاری نے جزء رفع الیدین تے کتاب لکھی، 43 حدیثاں لے کے آئے تے اگے آندے نے اینڈ تے جا کے لم یثبت ان احد من اصحاب النبی صلی اللہ علیہ وسلم انہ لا یرفع یدیہ، نبی دے کسے صحابی کولوں رفع الیدین دا ترک ثابت نہیں۔ حضرت امام بخاری رحمہ اللہ فرما رہے ہیں میرے بھائیو ایو سنت نبی دی، ایک دفعہ کرو گے 10 نیکیاں تھوڑے نامہ اعمال چ لکھیاں جان گیاں۔ رفع الیدین کرن دیاں کنیاں نیکیاں؟ 10 نیکیاں لکھیاں جان گیاں۔ اگر تسی رفع الیدین کرو گے 10 نیکیاں لکھیاں جان گیاں تے نہ نیکیاں نو جمع کردا جا تے خدا دی قسمیں اگے وددا جا۔ یہ نیکیاں جیڑیاں نے رفع الیدین بعض آندے نے نا منسوخ ہو گئی، پہلو کر دے سن دے بعد چ اے نبی پاک نے کیا سی کچھاں جی بت رکھ کے نمازاں پڑھ دے، آپ نے فرمایا رفع الیدین بت تھلے ڈگ پین ہیں۔ یہ بت رکھن والی جڑی حدیث ہے نا کچھاں چ کوئی مائی دا لال منو حدیث دے ذخیرے چو وکھائے، میں انشاءاللہ اس مولوی دے نام اسی اپنی مسجد دی رجسٹری کر دیا گے۔ نعرہ تکبیر، نعرہ تکبیر، مسلک حق اہل حدیث، مسلک حق اہل حدیث، صداقت مسلک حق اہل حدیث، شیر پاکستان حافظ محمد یوسف پسروری صاحب۔ مولانا انور شاہ کاشمیری گزرے نے رحمہ اللہ، اسی انشاءاللہ علماء دا ادب کرنے آندے نے ان الرفع متواترن اسنادن، رفع الیدین کرن دیاں حدیثاں متواتر نے، او دیاں سنداں بھی متواتر نے، او مما لا یشک فیہ ولم ینسخ ولا حرف منہ۔ میں انور شاہ کشمیری آنا یہ دے اندر کوئی شک نہیں جے حدیثاں متواتر نے رفع الیدین، اے جڑے آندے نے نا منسوخ ہو گئی، میں انور شاہ کشمیری یہ گل کہنا رفع الیدین دی تے راہ بھی منسوخ نہیں ہوئی، رفع الیدین دی تے راہ بھی منسوخ نہیں ہوئی۔ شاہ ولی اللہ حنفی نے
ਹੁਜਤੁੱਲਾ ਚ ਲਿਖਦੇ ਨੇ ਰਫੁਲ ਯਦੈਨ ਨਾ ਕਰਨ ਵਾਲਾ ਜਿਹੜਾ ਨਾ ਇਹਦੇ ਨਾਲੋਂ ਕਰਨ ਵਾਲਾ ਬਿਹਤਰ ਹੈ। اور پیر عبد القادر جیلانی پوری زندگی رفع الیدین کر کے نماز پڑھتے رہے رحمہ اللہ، جنہ دے نا دی 11ویں دی کھیر نہیں کھاندے، او کھیر کھاؤ، ہاں تھانو کھیر کھان واسطے دیتا ہے، باقی گنیا تو طالبین اٹھاؤ نا۔ حضرت پیر عبد القادر جیلانی آج سینے دے بندے سن، رفع الیدین کر کے نماز، اج بھی انہاں دی مسجد چ آمین اچھی ہوندی ہے، ہاتھ سینے دے بننے جاندے نے، امام دے پیچھے سورۃ فاتحہ بھی پڑھ دے نے۔ انہاں کے پوچھا امام صاحب بدتی کون ہے؟ فرمایا جڑا اہل حدیث نو برا آندا میرے ہاں وہ بدتی ہے، اہل سنت ہی اہل حدیث ہے۔ اگر یہ ساریاں گلاں نہ مل تے پیر تیرا ہے، جے سارا کچھ مل جائے تو پھر پیر میرا ہے۔ نہیں تے تر چاہنے بغداد امام صاحب دی مسجد دے وچ اگر اتھے رفع الیدین نہ ہوئے، پیراں نہ پیر نہ ملائے جاندے، آمین اچھی نہ ہوئے، فاتحہ خلف الامام نہ پڑھدے ہون، اس مسجد دے اندر ہاتھ سینے دے بننے نہ جاندے ہون، ٹکٹ میں دے دیاں گا، اگر سارا کچھ ہوئے تو ٹکٹ تو دے دیں۔ وہ بول دے نہیں ہونا، کچھ سمجھ آ رہی جے کہ کوئی نہ۔ اس واسطے میرے بھائی آئیے رفع الیدین اسی کرنے ہاں، یہ نبی دی سنت ہے، اتی بولو نبی دی نبی نے ایک رکعت بھی رفع الیدین کرن تو بغیر پڑھی